کامن بھٹی، اک واری تاڑی مارو ذرا زوردار۔ چک نمبر 7/11، استاد پپو جٹ دی ٹیم ولوں پاؤندا اے کبڈی کامی بھٹی۔ جی او شیرا، پہلا نمبر جوڑیا استاد پپو دی ٹیم دے کھاتے۔ گڈ، شاباش۔ اودھرلے بنے کبڈی پائے گا فیر اک واری، کبڈر دا نام اے ابرار گجر، پنڈ بتالی ایگی، ٹنڈل منگلا، ضلع وہاڑی۔ اگے چار جاپھی، اک واری ٹکر کیہدے نال ہوئی اے؟ جاپھی بہت چنگا لگا جی چیمہ۔ آ جی او شیرا، استاد سعید دا شاگرد، استاد طاہر گامے علی شان پورا کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ اودھرلے بنے کبڈی فیر پائے گا ریڈر، کبڈر دا نام اے کامن بھٹی۔ طارق حمید پاشا ساڈے محترم مہمان، اوہ وی کبڈی نوں پورا انجوائے کر رہے۔ کامی بھٹی تے شانی جٹ، زندہ باد جی۔ تگڑے پوائنٹ ایس ٹائم ہوئے نیں استاد پپو جٹ کبڈی کلب دے۔ اودھرلے بنے فیر کبڈی پائے گا ابرار گجر۔ حاجی ابرار کہندے نیں نوجوان نوں۔ سامنے چار جاپھی، بلال جوڑا، نال ہی چیمہ، مدثر سندھو، فوجی شہباز۔ آ لگ گیا چیمہ۔ استاد طاہر گاما جی، توجہ کرنی اے، پتر لگا جے جی۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ابرار گجر دا۔ دو دو۔ زندہ باد جی۔ چل سوہنیا، پا کبڈی، اللہ پاک جنتاں چ کر دیوے۔ استاد امین سگلا، اوہدا شاگرد اے عارف سیال، پاکستان واپڈا، سینئر تجربہ کار کبڈی پلیئر۔ سامنے چار جاپھی عرفان مہر، نال منڈا آ لگا جی عرفان۔ گڈ، شاباش، اک واری تاڑی مارو یار ایہدے واسطے۔ گڈ، شاباش، زندہ باد۔ اور ساڈے ایدھرلے بنے کبڈی پائے گا انٹرنیشنل کبڈی پلیئر، باہرلے دیساں دا، باہرلے ملکاں دے بے شمار ٹور کرن والا منڈا راشد جٹ۔ او تیرے صدقے شیرا، ایہہ لگا جے کپتان چودھری مشتاق سندھو دا پتر۔ ایس تاڑی والا اک بندہ بھائی نثار، ایہہ نمبر لا کے بندہ یار بھیجو، بھیج دیو یار کوئی۔ فوجی صداقت صاحب ساڈے۔ لو کبڈی پا رہیا منڈا فیر اک واری سامنے۔ آ لگا جے منڈا وقاص رائی۔ ایہہ منڈا دنیا پور توں آیا یار، بڑی بڑی دوروں پلیئر اکٹھے۔ ذرا زوردار۔ ایس ٹائم پاکستان دے سپر سٹار سارے نامور پلیئر بنائے نیں جی۔ نمبر ہو گیا خالد۔ گڈ، شاباش۔ ریڈر دے کھاتے۔ چل وی عارف سیال، کہ سارے پنڈ وچ پے پکار جاندی جدوں کوڈی دے عارف سیال نکلے، جاپھیاں نوں ہتھ لا کے انج نکلے جیویں مکھن دے وچوں وال نکلے۔ دتو بلوچ، رانا رحمان حیدر، حاجی عزیز الرحمان پورا انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ آ گیا شیر کبڈی پا کے۔ گل نہیں بنی، نمبر ہو گیا 47-12 دا، اک پوائنٹ ہور جڑیا۔ گڈ، شاباش۔ چوہدری آصف جٹ، ASI Punjab پولیس۔ سیزن دا تگڑا ریڈر، استاد پپو جٹ دی ٹیم دا شاندار کبڈی پلیئر پاؤندا اے کبڈی ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ اوہ عرفان لمبا، عرفان تے اپنا ایہہ آ گیا اے کامی بھٹی۔ ہائی کدھر نان سٹاپ کبڈی۔ فیر نمبر جوڑیا۔ چل وی عارفی، پا کبڈی۔ استاد امین سگلا، اللہ پاک جنتاں چ کر دیوے، اوہدا شاگرد اے جو کبڈی پا رہیا سامنے ایس ویلے عارفی سیال۔ استاد پپو جٹ اٹلی والے، اوہناں دی نمائندگی کر رہیا منڈا کلب دی، پر ویکھنا پئے گا ہجے تکر۔ عارف کہندا میں دتو نوں ٹچ کیتا، ریفری صاحب ساڈے استاد جی دسن گے۔ جیہڑا سٹائل لگ رہیا کوئی وکھرا ہی کم اے۔ جاپھی the point ہو گیا پچھوں۔ سارا ایہدے not out جا رہے نیں۔ کبڈی پائے گا فیر ریڈر، کبڈر دا نام اے راشد جٹ، گڑھے موڑ دی دھرتی، ضلع وہاڑی، پاکستان واپڈا۔ او لگا بلال جوڑا، رانے علی شان دا ببر شیر ویر لگا جے۔ ہائے ہائے ہائے، راشد جٹ لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا مانا جٹ، مدثر سندھو، مدثر چیمہ، بلال جوڑا، فوجی شہباز، چار تگڑے جاپھی۔ رانا علی صاحب، آؤ لگا تہاڈا ویر، آئے ہائے۔ زندہ باد جی، محسن نصیر والا، فخر پاکستان، ایس ویلے کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ آئے ہائے ہائے، مدثر سندھو۔ رفاقت سدھو کہندے نوجوان نوں، قصور دا علاقہ جے، بابے بلھے شاہ دی نگری۔ پئی ہوئی کبڈی منڈے دی، قصوریا نوجوان رفاقت اے۔ آ لگا منڈا، آ جیو دنیا پور والیا۔ آئے ہائے ہائے۔ وقاص ادھر آ اپنا، رفاقت ادھر آ بئی۔ بھائی نصیب رحمانی کول اپنا انعام لوو آ کے۔ وقاص بھائی اپنا، رفاقت اے باؤ انعام لے اپنا آ کے۔ 500 روپیہ بھائی نصیب رحمانی صاحب ولوں رفاقت دی اچھی کبڈی تے۔ ادھر بنے خالد بھٹہ تے بلال جوڑا۔ کوڈی برابر ہو گئی، اک واری تاڑی مارو یار دوواں ٹیماں واسطے۔ زندہ باد جی۔ لو کبڈی پائے گا فیر اک واری عارف سیال تے وقاص رائی، آرمی تے واپڈا، وڈا جوڑ، تاڑی مارو یار۔ او جاپھی کمال اے یار، اللہ دی قسم اے۔ بلے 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 بلے، زندہ باد۔ عارف سیال، کدی ایداں ہوئی نہیں، پر اج لگے گا پتہ۔ اوہ گوڈیا، کمال جپھا، اللہ دی قسم اے۔ جاپھی ادھر آ وی، وقاص سٹیج تے آ جا۔ ہر چنگے پلیئر واسطے جناب زندہ باد۔ تمام ڈوگر برادران، آئے نال چوہدری زاہد اقبال صاحب ساڈے اج دے مہمان خصوصی۔ او پرا اٹھو یار۔ کبڈی دے ابرار گجر، آ لگا چیمہ، چیمہ تے گجر، آ گیا گجر۔ ماں ڈاکٹر آصف صاحب لاہور والے، اور جناب ماسٹر نواز صاحب 8/11 توں، ویلکم جناب، شکریہ، مہربانی۔ لو کبڈی دے فیر کامی بھٹی۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی راشد جٹ کبڈی فیر پائے گا اک واری کھیڈ میدان دے وچ۔ چوہدری نوید جٹ کبڈی دے ساڈے صدر اوکاڑے دے۔ اوہ مدثر تے نال ہی وڈا جوڑ اے۔ نمبر ہو گیا راشد۔ چل وی رفاقت کبڈی فیر پائے گا۔ تارا گجر ساڈے اوکاڑے دا، ایہناں نال تارا گجر جی، ویل ڈن، زندہ باد۔ فیر کبڈی دا رفاقت، قصور دا علاقہ جے۔ اگے دتو بلوچ نال نثار جٹ، عرفان لمہ، شانی جٹ۔ بھائیاں چوں پنجواں نمبر اے، سارے بھرا کبڈی کھیڈدے۔ رحمانی ولوں رفاقت دی ہر کبڈی دے 500 روپیہ دتا جا رہیا۔ رفاقت بہت اپنا انعام لیا سٹیج توں آ کے۔ چل سوہنیا پا کبڈی، فیر کبڈی پائے گا ریڈر خالد بھٹہ۔ آئے ہائے، فوجی شہباز لگا سی، پر خالد بھٹہ بہت ہی سوہنیاں کبڈیاں پاؤن والا منڈا۔ سٹیج تے بیٹھے مہماناں والا انعام اے منڈے دا، زندہ باد جی۔ ایہہ منڈا قصور توں آیا جے۔ چل سوہنیا پا کبڈی، اگلی کبڈی فیر پائے گا کامران بھٹی، استاد پپو جٹ، استاد طاہر پہلوان اور نال ہی جی، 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 جی۔ اک واری بھٹی واسطے تاڑی مار۔ چل وی ابرار گجر فیر کبڈی پائے گا۔ 42 ای پی، ڈلن منگلا، جتھے کبڈی دے بڑے بڑے سٹار پیدا ہوئے۔ چل سوہنیا، کبڈی دے گیا جے ابرار گجر، عاقب گجر دا استاد۔ لو، اے سیبا گجر تے ابرار گجر، دوویں گجر۔ اج گجر۔ نمبر 4712 دے کھاتے۔ نسیم ڈوگر ساڈے اس کبڈی کلب دے جو کھلاڑی نیں، اللہ پاک صحت دیوے، تھوڑا جیہا انفٹ ہون دے وجہ کبڈی نہیں کھیڈ رہیا۔ اور دانش گجر ساڈا انٹرنیشنل کبڈی پلیئر، اوہ وی ملک توں باہر جا کے کبڈی نوں انجوائے کر رہے نیں۔ اور جو رفاقت تے وقاص رائی، رفاقت تے وقاص، وقاص جاپھی چنگا یار، تاڑی مارو اک واری۔ گڈ، شاباش۔ نسیم رحمانی زندہ باد جی۔ ادھری کبڈی پا رہیا فیر مانا جٹ۔ چک نمبر 4712، پاکستان آرمی۔ سامنے چار جاپھی، مدثر، مدثر چیمہ، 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 مانا جٹ، مدثر چیمہ۔ استاد طاہر گاما جی توجہ کرنی اے۔ استاد پپو جی توجہ، پتر لگا جے۔ تاڑی مارو یار اک واری۔ گڈ شہزادیا، استاد سعید دا شاگرد اے۔ چیمہ سٹیج تے آ۔ لیاقت پور توں آیا جے، اک واری تاڑی مارو زوردار۔ رانے علی شان نے وی کیا کمال کیتا جے، پوری سپورٹ کر رہے نیں استاد پپو دی ٹیم نوں۔ زندہ باد جناب۔ اور عارف سیال فیر لے گیا نمبر اپنی ٹیم۔ اقبال صاحب ساڈے اج دے مہمان معظم سٹیج تے بیٹھے، بھرپور حوصلہ افزائی کر رہے نیں تمام کھلاڑیاں دی۔ تمام ڈوگر برادران 10/11 توں جنے وی کبڈی انجوائے کر رہے، ندیم ڈوگر جی توجہ کرنی اے۔ ہائے، فوجی شہباز لگا سی، لیکن راشد جٹ۔ اک واری تاڑی مارو یارا۔ زندہ باد۔ تگڑا مقابلہ ہو رہیا جی۔ ہیلو۔ جی جی۔ یار، ایہہ منڈے دی تاڑی مارو، نان سٹاپ کبڈیاں۔ استاد پپو جٹ وی اکھ دا تارا بنیا ایس ٹائم۔ چل سوہنیا، پا کبڈی۔ کامی بھٹی نے نسیم ڈوگر دے انفٹ ہون توں بعد پوری ذمہ داری اٹھائی اے۔ او جیو شیرا، او جیو پٹیا، کیا کمال کبڈی پائی ببر شیر نے۔ چل وی رفاقت کبڈی پائے گا ساڈا اک رفاقت طوطا جاپھی اے ٹوبے دا، اک ایہہ جے رفاقت کبڈی پا رہیا ببر شیر ساہی۔ چل سوہنیا، سردار زین صابر صاحب، سردار استاد صابر ڈوگر صاحب، رحمان سجی والے، اودھرلے بنے لگا منڈا وقاص نائی۔ جیو شیرا، پوائنٹ فیر جاپھی دا ہویا جی۔ گڈ یار۔ سماجی شخصیت عارف سیال، انٹرنیشنل کبڈی پلیئر، پاکستان واپڈا، سامنے چار جاپھی، جنہاں وچوں تن آرمی دے نیں۔ لو کیا بات ہے جی، دتو بلوچ نال شانی جٹ، وقاص ارنائی تے عرفان ارنائی، چار تگڑے جاپھی، عرفان مہر تے عارف سیال۔ سیال آ گیا شہزادہ سیال۔ لو کبڈی دے فیر گیا ریڈر ابرار گجر۔ جی، سیپا گجر تے ابرار گجر۔ کبڈی، اگلی کبڈی فیر خالد پٹا کبڈی پائے گا۔ استاد بابر ٹیپو، ببر شیر دے استاد نیں۔ اودھرلے بنے لگ گیا منڈا، آہو چیمیا۔ چیمے نے کھچ کھچی لیکن منڈے دا ہتھ نہیں پیا۔ عباس صاحب ساڈے مہمان اپنے خیالاں دا اظہار کرن گے۔ استاد جی ادھر آؤ ذرا۔ اودھر لگے نے مدثر سندھو، چوہدری مشتاق سندھو دا پتر ہے اور فخر سندھو دا چھوٹا ویر۔ تاڑی مارو یار اک واری۔ جیو شیرا، گڈ یار۔ استاد پپو دی ٹیم دا کپتان۔ چیمیا زندہ باد جی۔ چل وی بھٹیا، پا کبڈی۔ ایہہ جے کامران بھٹی، فہد جٹ، استاد پپو جٹ، پورا انجوائے کر رہے نیں کبڈی نوں۔ چلو شیرا، اے آؤ، باہر کون نکلے گا، اتھے لگے گا پتہ۔ ریفری صاحب جلدی ذرا کراؤ فیصلہ۔ نمبر ہو گیا کمانڈر دا جی۔ گڈ، شاباش۔ چل وی شہزادیا، پا کبڈی پٹیا، خالد پٹا کبڈی پا رہیا تے نمبر ہو گئے نیں 19-19، پوائنٹ برابر۔ آ لگا فوجی شہباز، فوجی شہباز۔ ہائے تیرے صدقے ببر شیرا۔ جی محسن والا جی، ایس ٹائم چیچہ دی سب توں چنگا جاپھی منڈا نکے منڈیاں چوں، پر آ نکل گیا جی۔ ہائے پٹیا، کیا بات ہے۔ خوش ہو کے 50,000 روپیہ انعام ٹورنامنٹ کمیٹی واسطے، زندہ باد جی۔ چل وی سوہنیا، پا کبڈی، عارف سیال۔ آ لگا جی 1000 روپیہ دا جپھا، اگر جپھا لگے 1000 روپیہ انعام سٹیج توں، زندہ باد جی۔ جیو شیرا، پر نمبر ہو گیا عارف سیال دا۔ فیر کبڈی پائے گا راشد جٹ، اگے بلال جوڑا، مدثر چیمہ، سیپ گجر تے نال انٹرنیشنل کبڈی پلیئر سندھو۔ ریفری صاحب دسن گے جیہڑا وی فیصلہ ہوئے گا۔ بھائی راشد ہوراں نے ٹھیک ہو گیا۔ اک واری ریفری صاحب واسطے دسو۔ دانش گجر تے فخر سندھو دی ٹیم دا۔ چل سوہنیا، پا کبڈی۔ اگلی کبڈی فیر پائے گا ریڈر کامی بھٹی۔ کامران بھٹی کبڈی پا رہیا نسیم ڈوگر ولوں۔ ایس ویلے کھیڈ میدان دے وچ کہ چھاویں اگن والے بوٹے اینا قد ودھا جاندے، اوہ پیراں نوں ہتھ لاؤن والے اک دن کلمے تیکر۔ کبڈی، فیر کبڈی پا گیا ابرار گجر۔ ابرار بھٹہ کہندے آں نوجوان نوں، استاد جبار دا شاگرد ہے جو پاؤندا ہویا کبڈی۔ اگے چار جاپھی، سندھو، نال چیمہ، نال جوڑا تے فوجی۔ آہ لگا سندھو۔ مدثر سندھو تے ابرار گجر، دوویں وڈے پلیئر نیں۔ پوائنٹ ہو گیا گجر دا۔ جی شیرا، اوہنے کہیا ایتھے آ۔ سردار صابر ڈوگر صاحب رحمان سوجی والے، اوہناں ولوں 40,000 روپیہ انعام ٹورنامنٹ کمیٹی۔ اک واری بھرپور تاڑی مارو یار، زوردار۔ سردار صابر ڈوگر صاحب، تمام صابر برادران دا شکریہ، مہربانی۔ 40,000 روپیہ انعام اور چوہدری زاہد اقبال صاحب 50,000 روپیہ انعام جی۔ عارف سیال تے وقاص واسطے تاڑی مارو۔ نسیم ڈوگر اگر میلہ پسند آیا تے ڈوگر واسطے کھڑکا کے تاڑی آن دیو۔ خوبصورت چلدا مقابلہ۔ چل وی بھٹیا پا کبڈی۔ ہجے تک بھٹا وی سوہنی کبڈی پا رہیا۔ ڈبل ٹچ دا اشارہ، نمبر ہو گیا 47-12 دا، نمبر عرفان مہر دی ٹیم دا۔ جٹ دا۔ چل سوہنیا، اگلی کبڈی کون پائے گا؟ کامی بھٹی۔ آ جی شہزادیا، استاد پپو جٹ دیاں محنتاں نظر آ رہیاں منڈے دے وچ۔ پوائنٹ جوڑیا اپنا، 10 سیکنڈاں وچ واپس آیا منڈا کبڈی پا کے۔ جی، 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 زندہ باد۔ نمبر مانے جٹ دا ہے جی۔ عارف سیال واسطے تاڑی مارو یار، دوسری کبڈی شروع کر دتی ہے عارفی تے اپنا کامی نے۔ چل سوہنیا، رانا علی شان ساڈے فخرِ پاکستان، محسن سیر والا۔ آئینہ والا شان۔ بڑی مہربانی۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ ادھرلے پاسے فیر کبڈی پائے گا ریڈر۔ کبڈر دا نام ہے خالد بھٹا۔ آ لگا سندھو جٹ۔ مدثر سندھو تے خالد بھٹا۔ بھٹا تے مدثر۔ بھٹیا یار، اللہ دی قسم ہے، چس کرائی جا رہیا۔ سوہنا تے خوبصورت کبڈی کھلاڑی، زندہ باد۔ ادھر کامی بھٹی، استاد طاہر کامے دا تجربہ نظر آ رہیا۔ میچ دی سچوایشن ویکھ کے اوہناں کبڈراں نوں کہو دوسر پاؤ۔ جیو شیرا، کوئی بندہ ہے نا نام دے یار۔ دوسر کبڈی ادھر آئی بھٹی۔ بہت شکریہ، مہربانی جنہاں نے۔ اور ٹورنامنٹ کمیٹی ولوں میرے واسطے 1000 روپیہ انعام ہے، ایہناں شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ سارے کمیٹیاں دا بہت شکریہ، مہربانی جی، زندہ باد۔ اور ادھرلے بنے سیبا گجر تے راشد جٹ، اک بنے تجربہ، اک بنے جوانی، اکو جیہے کچھے پائے نیں۔ نمبر ہو گیا بھائی راشد جٹ دا، زندہ۔ سردار علی اکبر، چوہدری زاہد اقبال صاحب ولوں 50,000 روپیہ انعام اور ساڈے ڈوگر برادران ولوں 40,000 روپیہ انعام۔ سردار سعید احمد ڈوگر صاحب مہمان خصوصی، اپنا انتظامیہ کمیٹی نسیم رحمانی صاحب اور اوہناں دے نال نال سردار شفاقت علی ڈوگر صاحب۔ شکریہ۔ سنی ڈوگر صاحب ولوں کمنٹر دی حوصلہ افزائی نال بڑی مہربانی، شکریہ، زندہ باد۔ شانی مہربانی یار۔ ادھرلے بنے بلال جوڑا، سردار زین صاحب ڈوگر نے 40,000 روپیہ انعام دتا جے۔ گڈ، شاباش۔ ابرار گجر شہزادہ لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ جی، سردار زین صابر صاحب ولوں 40,000 روپیہ اور انعام استاد صابر صاحب رحمان سجی والے 40,000 روپیہ اوہناں ولوں وی۔ ادھر بندے جتو بلوچ دے کامی بھٹی اور چوہدری زاہد اقبال صاحب ولوں 50,000۔ سارے مہماناں دا اپنی آمد تے وڈے انعامات دتے نیں، انعام، بڑی مہربانی۔ اور کمیٹی والیاں ولوں 1000 روپیہ انعام آیا میرے واسطے، بڑی مہربانی، شکریہ۔ کبڈی دے گیا منڈا اک واری فیر۔ اوئے ہوئے، مانا جٹ نے چیمہ، ہائے ہوئے چیمیا، استاد طاہر کاما، استاد سعید گرائے دا شاگرد ہے۔ او جی او شہزادیا، چیمہ سیدیا، چیمے۔ سفر کر کے اوہنے کہیا 10 دا میلہ کامیاب کرنا۔ اک واری تاڑی مارو سارے سٹیج آلیو، زندہ باد جی، شکریہ، مہربانی جناب۔ ادھر وی چیمہ میرے لاگے وی آنا جے۔ چیمہ ادھر کمیٹی والے انعام دے رہے نیں جی۔ ادھر آ فوجی۔ گیا۔ ہن عارف تیری واری، سٹیج تے آندی اگلی کبڈی دی انشاءاللہ۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ فیر کبڈی پائے گا ریڈر خالد بھٹہ۔ بھٹے دی پئی ہوئی کبڈی۔ چوہدری زاہد اقبال صاحب ساڈے اج دے مہمان معزز۔ آیا تیرے صدقے فوجی، ایہنوں کہندے نیں فوجی شہباز، سیزن the best جاپھی۔ استاد پپی جی توجہ، فوجی صداقت جی توجہ، منڈا اپنا لگا جے۔ ہائے ہائے، ہائے ہائے، چوہدری شیخ جٹ، چوہدری۔ جڈی وڈی لسٹ اے، کوئی 100-100 وی آ جا، 2500 بن جانا جے۔ اودھر کبڈی پائے گا ریڈر فیر اک واری۔ جی بھائی مدثر، جنے جپھے مارے بھائی کاشی پنجاب پولیس والے، فوجی ادھر آ ذرا شہباز، کاشی پنجاب پولیس والا ولوں مدثر دے ہر جپھے دے 500 روپیہ جی۔ گڈ، شاباش۔ اے بھائی جان تھوڑا، بھائی نثار اے، تھوڑا تھلے بہو، بندے وچ جمع ہوئے نیں ذرا واہوا سارے۔ پچھے ویکھو، راشد جٹ کبڈی پائے گا۔ آ لگ گیا بلال جوڑا۔ جوڑیا توں وی نہ ڈوب تے میں وی نہ ڈوب۔ نمبر ہو گیا اپنا راشد جٹ دا۔ چل وی سوہنیا، پا کبڈی۔ پوری کمیٹی دا بہت شکریہ، بڑی مہربانی۔ سنی ڈوگر، رمضان جانی اور عمران ڈوگر، سردار شانی ڈوگر، راشد مہر، ساڈے کبڈی دے وڈے لور، عارف سٹیج تے آویں۔ وڈا پلیئر زیدہ باجی۔ چل سوہنیا، پا کبڈی۔ ابرار گجر کبڈی دے بارے دسن گیا، ریڈر کوئی نوجوان کبڈر۔ عارف سٹیج تے آ۔ کاشی شیخ پنجاب پولیس والے۔ آیا ابرار گجر دی تاڑی مارو یار۔ گڈ، شاباش۔ عارف واسطے ڈوگر والا اگلا نام۔ پلیئر کھیڈ رہیا کبڈی۔ اودھر کبڈی پا گیا رفاقت، رفاقت کبڈی پا رہیا۔ آ لگا دتو بلوچ۔ عارف بھائی ادھر ہی آؤ، ایہہ وی تھوڑے۔ دتو بلوچ تے رفاقت۔ ایہہ پچھے وی آ یار، بیلی بیٹھے۔ نسیم رحمانی کو تیرا انعام ہے۔ آیا ببر شیرا۔ کاشی پنجاب پولیس والا اعلان ہے، مدثر جنے جپھے مارے اونے 500۔ لو مدثر چیمہ دا مانا جٹ آیا چیمیا۔ آیا تیرے صدقے شیر دے بچیا۔ ریفری صاحب واسطے تاڑی مارو اک واری۔ گڈ، شاباش۔ نمبراں دی کی صورتحال ہے ثاقب؟ ٹھیک ہے جی، 2-4 نمبر دا فرق ہے، میچ تگڑا ہو رہیا، پر کامی بھٹی دی کیا بات ہے۔ رانا علی شان جی، جی استاد نمائندگی کراں گا ہن، ذرا غور کرو منڈے تے۔ بھائی طاہر گامے ولوں 5000 روپیہ انعام کامران بھٹی دا۔ اک واری تاڑی مارو ذرا زوردار۔ گڈ یار۔ سندھو ادھر آ بئی۔ مدثر آیا شیرا ادھر۔ پر مدثر ادھر آ۔ چوہدری مشتاق سندھو دا پتر تگڑے جپھے مار گیا، ایہدا بیسٹ جاپھی بنیا اپنی ٹیم دے کھاتے، کمال دے پوائنٹ جوڑے نیں۔ زندہ باد جناب۔ کاشی شیخ پنجاب پولیس والے، اوہناں نے سندھو دے ہر جپھے نے 500 روپیہ۔ ایہدے نال ہی میچ مکمل ہو گیا جی۔ گڈ یار۔